شولا جی میں اگ دا تندور وچوں بولدا شولا جی میں اگ دا تندور وچوں بولدا عشق حقیقی منصور وچوں بولدا موسیٰ دا پیار کوہ تور وچوں بولدا رکھ جدوں بولدا تے بور وچوں بولدا ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا فیض بابے بلے دا قصور وچوں بولدا فیض بابے بلے دا قصور وچوں بولدا صدائی شیطان تے فطور وچوں بولدا پیسائی تے بندے مغرور وچوں بولدا نور دا نظام سارا نور وچوں بولدا ولیاں دا حال تے قبور وچوں بولدا دلاں دا جو ذوق سرور وچوں بولدا پر ناصر محدثاں مفسراں دا فیصلہ رب جدوں بولدا حضور وچوں بولدا جنہ ملیا نبی سہارا اور میرے آقا دی بارگاہ دے اندر ناصر شاہ صاحب نے ایک بڑی سونی گل لکھی وہ کہندے نے رکھ ہووے ٹہنی ہووے بور نال سجدی رکھ ہووے ٹہنی ہووے بور نال سجدی سولی جیویں شاہ منصور نال سجدی بھوک سدا بھکھے مجبور نال سجدی کدوں ساری دنیا فطور نال سجدی مل جتھے لگے مزدور نال سجدی شام دی زمین کوہ تور نال سجدی کشتی دریا دے وچ پور نال سجدی جڈی سونی اکھ ہووے نور نال سجدی چڑھدی جوانی وی غرور نال سجدی جنت وی مننے آئے حور نال سجدی پر ناصر اس گل وچ شک کیڑا باقی ہے ساری کائنات پئی حضور نال سجدی جنہ ملیا نبی سہارا کوئی کہندا آلت اولاد بڑی چیز ہے کوئی کہندا آلت اولاد بڑی چیز ہے کوئی کہندا یار دی گفتار بڑی چیز ہے کوئی کہندا پھلاں اُتے ناز بڑی چیز ہے کوئی کہندا محفلاں چ داد بڑی چیز ہے کوئی کہندا ملاں دا سواد بڑی چیز ہے سائنسدان کہندے نے ایجاد بڑی چیز ہے یہ بھی گل ٹھوس ہے جہاد بڑی چیز ہے پر ناصر اسی سارے نچوڑ کڈ چھڈے نے لج پالیا کدا میلاد بڑی چیز ہے جنہ ملیا نبی سہارا حشر وچ میں کہنا فرشتیاں نو بھئی حشر وچ میں کہنا فرشتیاں نو فرد عمل میری ذرا پھڑو یارو کی ہویا جے جنت دی مور لگ گئی ایسے گل تے تسی نہ اڑو یارو تے جنت وچ تے میرا نہیں جی لگنا ایویں نال جاوید نہ لڑو یارو تانوں واسطہ مدنی سرکار دا جے مینوں شہر مدینے وچ کھڑو یارو جنا ملیا نبی سہارا اور میرے بادشاہ سلطان صاحب شان پنجتن پاک میں آپ یوں فرماتے ہیں آپ فرماندے نے جے کر دین علم وچ ہوندا تسر نیزے کیوں چڑھ دے اٹھارہ ہزار جو عالم
اگے حسین دے مردے کیونکہ دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، تو کلمے کا بھی نگہبان حسین ابن علی ہے۔ حسین تیری عظیم ہستی، حسین تیری مثال کوئی نہیں، حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں، حسین تو اے وفا دا مرکز، حسین تو اے صبر دا سیرا، رسول نبیاں دا فخر کردہ حسین میرا، حسین میرا، رسول نبیاں دا فخر کردہ حسین میرا، حسین میرا، حسین رب کمال تو اے، تیرے تو ود کے کمال کوئی نہیں، حسین تیرا ہی حوصلہ ہے مٹا کے سب کچھ ملال کوئی نہیں۔ 18,000 جو عالم آہا تے اگے حسین دے مردے، مفتیان دہر سے یہ کہتی ہے کربلا، مفتیان دہر سے یہ کہتی ہے کربلا، ارے ذکر اس کا بدعت جو جینا سکھا گیا، مفتیان دہر سے یہ کہتی ہے کربلا، ذکر اس کا بدعت جو جینا سکھا گیا، ارے تم سے 2-1 بابری مسجد نہ بچ سکی، ارے میرا حسین ساری شریعت بچا گیا۔ 18,000 جو عالم آہا تے اگے حسین دے مردے، پر جے کر من دے او بیت رسولی، پھر پانی کیوں بند کر دے، جے کچھ ملازہ سروردہ کر دے، تے خیمے تمبو کیوں سڑ دے، پر صادق دل تنادا میرا مرشد باہو، تے جیڑے سر قربانی کر دے، پیدا ہو کے اللہ دے گھر دے وچ، پیدا ہو کے اللہ دے گھر دے وچ علی اللہ دا گھر آباد کیتا، او لکھاں مشکلاں دے وچ گھیریاں نو میرے علی نے آن آزاد کیتا، کہ یاد علی نو کرنا شرک نہیں ہو، بھئی یاد علی نو کرنا شرک نہیں ہو، میرے نبی نے علی نو یاد کیتا، او جن علی نال بغض مقبول رکھیا انہیں اپنا آپ برباد کیتا، جڑے سر قربانی کر دے میں سنیا جھوٹیاں دے گل وچ پین سنگل، تے استقبال ہوندا سدا سچیاں دا، ملن کرسیاں عشق دی بارگاہ وچ اچا مرتبہ دار تے نچیاں دا، کملی والے آ پکے نے مان کر دے، کملی والے آ پکے نے مان کر دے، خریدار بازار نہیں کچیاں دا، روزے محشر سردار دی لج رکھ لئی، تینوں صدقہ علی دے بچیاں دا، جڑے سر قربانی کر دے ان کے